اس واسطے اللہ دے پاک پیغمبر فرمایا ہن دیکھو پیغمبر دی شریعت اگر نماز دی حالت دے اندر عورت کھڑی سر دے چوتھائی وال اگر کھل گئے دوپٹے کا دوپٹہ ہٹ گئے چوتھائی سر دے وال کھلے ہیں اتنی دیر تک جتنی دیر ترائے دفعہ سبحان اللہ سبحان اللہ تھے لگ دیئے تا شریعت دین دی نماز بھی نیو شریعت بہران دے ٹائم کیوں اجازت دے سکتی ہے کہ دوپٹہ بھی نہ ہوئے پردہ بھی نہ ہوئے گری شریعت نے آکھے اگر بازوئی دے ہر عضو دے جو تھائی اگر این عضو دے تے بازو پورے ہوں دے نہیں این سنگ کندھا تک بیانل تے یہ لباس دے اندر ہوں دی نماز بھی نہیں ہوں دی اللہ دے پاک پیغمبر فرمائے سواستے رون دے بھی بیٹھے تذکرہ بھی کرے دے بیٹھے نا میں محمد امت آلی اس واسطے بے پردہ باہر پھر دیاں دیا نا پردہ کر کے باہر نہیں نکل دیا اس واسطے عذاب بیان دے کہ سر دیوالا جو زنجیر کھت کے اڑا کو جہنم دے اندر لڑکایا ونڑے اس سب قسم کا عذاب ہونے میں محمد یاد کر کے روندا بیٹھا کہ اللہ دے پاک پیغمبر فرمائے تقریباً ایک روایت دے اندر آندے 4 وجہ کولو عورتوں کو عذاب زیادہ ہونے ایک دا عورت دے اندر اللہ دی اطاعت تے فرمان برداری دا مادہ بھی گھٹ ہوندے دوجے نمبر تے ہوتے سنت پیغمبر دی پیروی بھی نہیں آندی اپنی مرضی مرد جتنا بھی رکندہ راوے اکثر صحیح آگے دے کے ہوندے مینڈیا نال کے ہوندے فلانی رسم و رواج نال کے ہوندے حالانکہ سارے پاک پیغمبر دیوں سنت طریقہ چلنے یہ تا ہندوانہ رسمت رواج ہے نا میرا تا کلمہ پڑھے اپنے آپ کو مسلمان تے مومنہ کھوالی تا ہون پیغمبر دے شریعت دے مطابق چل سی ہون رسم و رواج دنیا نہ نہیں چلنا بزرگاں دا نہیں چلنا فرقے وڈیراں دا رسم و رواج نہیں چلنا ہون پیغمبر دے شریعت چلنی یرانی دا حکم اندے سامنے آونگے اپنا سر جھکا دے بنا چاہیے لیکن کیڑے کٹھن بانا شروع دیوے دیئے فلاں یہ پیا کریں دا فلاں یہ پیا کریں دا فلاں یہ پیا کریں دا نہیں دے اندر سنت محمد دی تابداری کھانٹوں دیئے تیجے نمبر دیتے آن دیئے خامن دن فرمانی زیادہ دیئے حکم منر واسطے تیار اور چوتھے نمبر دے اللہ دے پاک پیغمبر فرمایا جنن گھر کر بہر نکل سی تا ونی بن چھڑ کے نکل سی ونی زیب و زینہ دے اندر لیکن گھر دے اندر سی تا میلے کچھلے کپڑا دے اندر حالانکہ جو پیغمبر دی شریعت گھر دے اندر بن چھڑ کے رائے جتنا آلہ چوالا جوڑا پاک جتنی زیب و زینہ زیادہ تھی سکتے ہوئے کار خامد واسطے کار ایک آر ثوابی ہوئی دیکھو ہر قدم دیتے نیکی ملنی ہے اگر خامد واسطے گھر دے اندر بن چھڑ کے رائے اولا افضل بنائے اللہ دے پاک پیغمبر فرمائے اگر مرد نے اپنے مرد نے عورت کو گھر دے اندر خوش و خرم دے کے تے حسبی آپ اللہ دے پاک پیغمبر فرمائے اللہ عورت نام اعمال جو ساریوں کمیاں کو دیا معاف کر چھوڑے دینا یہ عورت دا مقام اور مرتبہ اتنا ہے اللہ دا اوجر زینی ونجانے دا میرا 9 مہینے ہوں بچے کو اپنے پیڑ دے اندر جھلی رہی ہے اللہ رب العزت اندھا اٹھنا بھی باہنا بھی چلنا بھی پھرنا بھی کام کرنا بھی حالانکہ دنیا دا کاوادی کریں دیئے تھامد گھر دے بیدوں دیئے بہاری گھر دے بیدوں دیئے لیکن معصوم بچوں دے پیڑ دے اندر جری اندے پیڑ دے وزن دی وجہ بولو جری تکلیف پیوں دیئے اللہ رب العزت اندھا دی رات عبادت پہ لکھوے دینا یہ اتنا نہیں یہ ثواب حکبہ سے یہ ولادت دٹائے نہ دے مچہ جمدہ پائے عذروں ماں دے عذروں بیر پیان دے جری تکلیف والتا گھوم ویلے پیوں دی
کہ 9 مہینے ایک پاسے اندی ساری تکلیف ایک پاسے اندہ لازہ لمہ ایک پاسے تے اے لازہ لمہ تکلیف ایک پاسے جرے موت دے گوشت دے اندر دے گئے حالت یہ دے بڑے دے اور دے اللہ دے پاک پیغمبر فرمائے اندے ہر درد دیتے جرا درد ذہن شروع بیان دے ہر درد دیتے ہر لازہ لمہ دیتے اندے نام اعمال دے اندر ثواب پہ لکھیں گے لیکن شرطی ہے کہ مومنہ ہوئے رب دی تابعدار ہوئے پیغمبر دی شریعت دی تابعدار ہوئے اپنے خامن دی فرما بردار ہوئے اگر اللہ دی تابعدار انتہا تے فرما برداری بھی نہیں دے اندر سنت دی تابعداری نہیں اپنی مرضی کرنا لیے خامن دا حکم مننے واسطے تیار نہیں اپنی مرضی کرنا لیے وطی دے نام اعمال دے اندر لعنت لکھی ہوئی دران دی اللہ دے پاک پیغمبر تتا فرمایا گھر دے اندر راوے تے بڑھ چھڑ کے راوے مرد دے کے خوش تھی ہوئے تتا دے نام اعمال دے اندر ثواب بھی ثواب رکھا ہوئے جویں آدن کے حکموں کے دے عبرت نصیحتانا یہ آدن میات بیوے نکلن باہر مورد دے سر دیتے دوپٹا بھی نہیں بڑھ چھڑ کے بھئی نکلے روڑ دیتے نکلن میات بیوی اور رکشہ بیان دے بھئی رکشے کو روکنے سوار تھی گئے اور رکشہ ڈرے اور اگو دے دیتے عورت دوئی اگو دے دیتے عورت دوئی دے دے لازہ امت چوکی دیئے پیچھو آکے کام کرا پڑا رکشہ چلا انتے کیچے دے دے لیکن رکا بات بھی نہیں تھوڑا دور جا کے وہاں رکشہ سائڈ دے لا رکشہ سائڈ دے لا رکشہ سائڈ دے لا گیا کھلایا تلے لہ گئے او میاں بھی عورت خامند او بھی اور ڈریور بھی جی میں ڈریور تلے لتھے عورت خامند دے گرے پانی چو پکڑ گی دے تو منی عورت تو بار بار دے تھا کیوں ہوئے وہاں کے خیر آوی کیوں پکڑی سونتا صحیح پہلے وہاں کے یہ نسا عقل نل ذرا سوچ یہ اگر تیری گھر علی ہوندی تو گھر دے اندر بان ٹھان کے راویا یہ بان ٹھان کے باہر پہ آندی تو تیرے واسطے نہیں یہ سارے واسطے بان ٹھان کے بھائی آندی ہے تواسا کو تو حق حاصل لینا وہی سبق سکھامنا آئی یہ ہو جی عقل مند ہونا چاہیے دے گا کہ اگر تیرے واسطے ہوندی تیرے واسطے تا ہاتھ پھوسیے نال بھرے ہوئے تھانا دے کالوں دے ہاتھ دوتے لگے ہوئے صاف کرن واسطے تیار نہیں کپڑا تبدیل کرن واسطے تیار نہیں میلے کچھلے کپڑا دے واسطے تیرے واسطے اٹھا ہی حالت دے اندر آندھی ہے کہ باہر نکلنا ہوئے تو خوشی غمی واسطے تو صبح دا جوڑا جدا ہے شام دا جوڑا جدا ہے میل علی دیوار دا جوڑا جدا ہے ولیمے دا جوڑا جدا ہے صبح دا جوڑا جدا ہے شام دا جوڑا جدا ہے دوپہر دا جوڑا جدا ہے لیکن یہ مومنہ کو آنکھوں نماز پڑھن دا ٹائم ہی آگے آدھے میرے کپڑے پلیتے ہیں جیوے ایک کپڑے وکھرو وقت رکھے ہوئے نہیں تا ایک جوڑا نماز واسطے بھی مختص کر دے انشاءاللہ وہ اپنے نام اعمال دے اندر اجر و ثواب دیکھیں صحیح دی آج ساری حالت ہوئی یا ہے کہ نہیں صاحب نماز دا کوئی آنکھے تا وہ بشکے روح ہیں تیان سے کپڑے پلی تنوات پڑھ سو وکے تھی کہ کتے متر گئے یا اپنا پیشاب نکتا گئی اوہیں اگر کہتے بازار ونجنا ہوئے تو کپڑے مل سکتے ہیں خوشی غمی واسطے ونجنا ہوئے تو کپڑے مل سکتے ہیں نماز تو ٹائم ہوئے تھا یہ حالت عورتہ دیئے ہر لحظے دے لمحے دا جوڑا جدا ہے لیکن نماز دا ٹائم مسلم بچہ آئی پیشاب چکیتے سی کپڑے پلے دے تے ایک جوڑا ہی واسطے رکھ جانا تو اللہ دے بات پیغمبر اس واسطے ہوں کیا کہا کہ تیرے واسطے نہیں یہ سارے واسطے اگر تیرے واسطے بان ٹھان کے آن دی تو گھر دے اندر ہویا معلوم تھی نے باہر بان ٹھان کے آن دی پہ واسا کو حق حاصل ہے اس واسطے او بھی اگو سمجھدار آئی زدی ہستی نہیں اللہ دے سر ساڑھ گیا ہوں کہ آدھا تے شودہ سچے کہ اگر میرے واسطے بان ٹھان کے رہا ہونا ہے تو گھر دے اندر رہا تے ہون جرے ہی دی حالت ہی تھا ہے کیوں ہوئے اکثر ہے کہ کرنے
مازدہ اگر پردہ ہو سی فرقہ ہوتے تو منہ کھلا ہے کہ وہ میں کا بتر نہ وجے لتھا نہ وجے کوئی پلو لگا تے لتھا نہ وجے ای حالت دے اندر کیا مطلب ہے دھوڑ کن بچاون دے رادے نالے ہمارا اللہ عمل کرن دی توفیق نہ آخر